ان شاء الله. Yeah.
جڑے حسن نے امیر کورا بنایو جڑے حسن نے امیر قاسم کورا بنایو اللہ تعالی مخلص ہائے منظور فرماوے زندگی دا کوئی پتہ نہیں سون اج ست محرم دی رات ہو گئی اج رات شہداں دا پانی بند تھی جے سید سمجھدا ہے تو علی قاسم نے ٹوٹے ہوئے شہراں دا واسطہ ہی مکان ضرور نہیں چھوڑے تیرا سال دے پتر کو ماج ہولی اچ بھائی بیٹھ آدھی بیٹھی ہے قاسم میں کھوڑا سا کل کہڑا نہیں چڑھ سی قاسم دے اما سویر دا محرم دا نہیں ہو سی وقت پتر دے مونچ میں سادی میں دو دے پھوما زندگی تک کوئی پتہ نہیں نیاز مولا پرسا دے جویں سیداں دا گھر اڑڑے ایک دعا منگدا آمین کھائی ایا دعا منگدا کھارے چڑھ دے اتے سر پیندے تیرا مرے شاید تھکے بیٹھے ہو یار بس ماتم جو اتنا کیتا وے لیکن میں کوشش کرے سا جو انشاءاللہ غازی مولا دے صدقے کوئی نوکر نوکرانی دربار جو خالی نہ ویسے ہر قیدیتا نبھوے دیئے نہیں لنگھ دے جھت بھری دے کیونکہ بہنی دا کوئی بھیرا ونال پیار ہی وکھرا ہوندا جیڑیاں بہنی سکدیاں بیٹھیاں جو اساں بھیراواں کو سیرے پاؤں میں غریب سید دی دعا یعنی قاسم دے ترجو سیراں دے صدقے انشاءاللہ تو اساں بھیراواں کو سیرے پیس سوڑ زندگی دا کوئی پتہ نہیں دامی دی رات صحابہ کو نصیحت فرما کے امام حسین فرمایا غازی جی پاک نمازی سید فرمائے دن عباس تو انہ صحابیاں دے حوصلے بدھا میں انہ دی خبر لیا وہاں جڑیاں نان محمد مصطفیٰ دے روزے تے ادھرا دی بیندی ہے نوکرس نیاز مولا صحیح کٹ گئے جتنا کٹ سکتا ہے تقدیر قسمت میرے مظلوم امام حسین علیہ السلام کو اون درد گن نہیں جتھا ماں 13 سال دے پتر کو جھولی وچ پئی تھی تے ماں پوچھے قاسم ہتھ من کے دے جی ماں بی بی پوچھے بیٹا اے دسا کل دا نہیں کیڑا چڑھ سی قاسم آدھے اما صبح دا محرم دا نہیں
سيدنا دي بيتا کوئی ماں کم سن بچے تو چند دی تاریخ پوچھے ہوئی دا چھوڑے دا میں تیرے کول چند دی تاریخ تا نہ پوچھنا چاہندا قاسم دی اما میں کیا سمجھاں تسا کیا پوچھنا چاہندے ہو بی بی ا دی پوچھنا اے چاہندی ہن تک جو اپ مصیبت جلے دی ائی ہے میں کو دسا کل تے دی تے چاچے حسین تے کئی مصیبت آسا قاسم دے جڑا کچھ میں جاندا اما جان میں تو کو دسنا جڑا کچھ تسا جاندے ہو تسا میں کو دسو میں دعا کر چھوڑا اے سائن فرمایا بیٹا پہلے تو دس اما ہن میرے چاچے حسین دی محفل برخاست تو ہی میں باہر نکلا میں نے باہر آون تو پہلے میرا چاچا المالا عباس تے میرا بھرا اکبر خیمہ تو علیحدہ چھپ کے گلاں کھڑے کرے نہیں میں ارادہ کیتا ہے جو میں انہاں دی گفتگو سنا اما میں انہاں دے قریب نہیں سنن تے میرا چاچا عباس بھی یاد اکبر کل ڈی او بھرنا ہے باوے بہرا تے لٹ پے وڑی میں نوکر سی میں نوکر سی میں نوکر سی باوے سید آتے میں نوکر میرے جوان میرا شاباشی میں حق بن دے باوے زہرا تے لٹ پے وڑنی ہے اکبر میں تری منت کرے نہ بابے کو آکھے پہلے میرا چاچا غالبی میدان وچ ہوئے سی اما جان مگر اکبر جواب وچ آکھے چاچا بھرا ہونن بھرا ہوندے زور کم چاچا تو سا نہ ونجے پہلے میں ورسا جدا ای گل اکبر کیتی ہے نا میرے چاچے غازی اکبر دی داڑی چمکے دے تے نہیں مننا تیرے ٹرن نال میرے امام دی اکھی دا نور مکھ ہوئے سی میں قدیمی ازاداراں وچ اور درداں لے ازاداراں وچ کھڑا پڑدا اما جدا ای گل سنے نا میں انہاں نوہاں دے قریب گیا حوصلہ میرا بھائی میری تواڈے تے نگاہ ہے میں انہاں نوہاں دے قریب گیا میں سجا ہاتھ رکھے چاچی عباس دے قدماں تے تے کھبے ہاتھ رکھے بھرا اکبر دے مونڈے تے میں آ کے چاچا غالی نہ تو ونجے نہ اکبر بھرا تو ونجے پہلے میں حسن دا یتیم ویسا نہ میرے ٹرن نال کہیں دی کمر ترجے نہ کہیں دی اکھی دا نور مکڑا نہ میرے ٹرن نال کہیں دی کمر ترجے نہ کہیں دی اکھی دا نور مکڑا اما قیامت دا منظر ہی قیامت دی گھڑی ہے اللہ جانے میرے چاچا حسین علیہ السلام اے لفظ کتھاں کھڑے سنتے ہیں شبیر ای میں آئے جی میں جھیک دو پانی آتا ہے میرا منہ چومے قاسم بلکہ پڑھی ونیا یار تہاڈا جو ایڈا سونا دل روڑ تے سن میری داڑی چومے قاسم اے کیا کہی میں کہ چاچا میں چاچا غازی گروہ کہے اکبر بھی راہ کرو کہ تسا نہ بجائے نہ کہیں دی کمر ترٹے نہ کہیں دی اکھی دا نور مکے اما جان میرا چاچا میری داڑی تے بوسا نے کہ دے ٹھیک ہے عباس دے ٹرن نال میری کمر ترٹ ویسی اکبر دے ٹر ونجن نال میری دید مک ویسی تے کو بھولے تے کو کیا پتا تیرے ٹرن نال میں غریب حسین دا کتنا نقصان ہے سیدہ دے تیرے ٹرن نال میرے دو گھر دی بربادی ہو ویسی ایک میرے حسن دا ویڑا اڑے ونڑے دوجی میری دھی بیوا ہو ویسی میں نوکر ہوں میں نوکر سی میں نوکر سی اللہ تو کوڑا گناوے اللہ تو کوسدا رکھے جیندے رہو ہمیشہ جیو اما یہ تو میں جاندا جڑا کچھ تسا جاندے تسا دسو بی بی فرمائے بیٹا اے ماں دا بھائی جان حوصلہ دکھائے بی بی فرمائے بیٹا کل دا محرم دا دین چڑھسی تے ہر پتر ماں دے کول ہوئے پہلے تیری لاش خیمہ دے اندر آدھے اماں پتر جہاد تو بھیجو نا بھیجی نے تو چنگیاں ماواں ٹورن تو پہلے کھیر دا حق مشکینی تے کمر ہی بدھینی اما جان تو سمے کو کھیر دا حق مشکو ہون تو سمات بھی اسے ہی کاری دی اور میرے پاس لکھائے نیاز مولا تو پہلی قاسم دا واسطہ ہے اما تو میں کو کھیر دا حق کی بشک تے میری کمر ہی بدھا
سین فرمائے بیٹا کھیر دا حق تام اس کے سجدا تیری لاش خیمہ دے اندر آسی اس علاقے دا غیرت مند مومن چاچا دعا کر چھوڑے نکی نکی ہاتھ رو کے بعد قدمہ دے لا کے دے اما او خوش نصیب ماں اونیاں جنہاں دی بچڑا دی لاش خیمہ دے اندر آسی اما تے کو میرے گانے والا ہاتھ نہیں لبڑا اے کر جو اما تے کو میرا چہرہ نہیں لبڑا اما سراج گھر تے میرے چاچا حسین دا ہو سی جڑا میرا کوئی ٹکڑا اے بھائی جڑی قاسم دی ماں دی حسرت تیرے تک پہنچاواں میری سین فرمائے قاسم جی اماں بی بی فرمائے 11 سال رنڈے پکٹی ہے ہر ماں دے دل دی حسرت ہوندی ہے میرا پتر جوانی چڑھ سی میں پتر کسیرا پیسہ میرا لال میریاں دل دیاں دل وچ رہ گئیاں بیٹا تے کو پرناواں تلی بنری میں نے گھر آویا میں نے ویڑے کو رنگ لگ ونجے دا قاسم آدی اما جان تو ساتھ اپنے دل دی خواہش منشا آج میں کو نسائیے میرا چاچا حسین میری رتو کی امنتا مدے کرے دن ماں پوچھے کی میں بزرگیں دعا کر چھوڑے میری سین پوچھے کی میں اما میرا چاچا حسین میرا ہاتھ رب کے لیدا گن گئے علیدہ خیمچ گن گئے میرا منہ چم کے دے قاسم تے کو پرنا ہوا تو اپنی بنری تے ماں کو لا کے مدینے لگا ونیا شالا کوئی تا میں غریب حسین تے فادی جلانا نہ بچ ہوا میں نوکر سے شالا کوئی تا میں غریب حسین دے فاتحہ جھلنا لئی بچ پوا میری سین فرمائے ٹھیک ہے حسین امام ہے او بطول دا پترے او حجت خدا ہے او علی مشکل کشا دا پترے حسین دا فرمانی ہو سی مگر ماں دے دل دی حسرت ہی بھی لیکن اے ہون ٹائم مناسب نہیں شبیر تے اوکھی بڑی ہوئی ہے میں پتر بچا کے میں مدینے لگیا ہوں ملگی ونیان تو میں زہرہ سین دے بتھے کی میں لگ سا میں بطول میں نوکر سے میں نوکر تو نے پتر دے شہر ہوئے مس دے رہو میں پتر بچا کے قاسم تے کو بچا کے میں مدینے لگی ونیان میں زہرہ سین دے بتھے کی میں لگ سا نہیں قاسم ماں دا اپنا نصیب اپنا مقدر میں ڈا تو کربلا اچ قربانی بڑھ کے خوش ہو اے لفظ تسا سنن جڑے بزرگ بیٹھے ہو میرے حق وچ پتر دے حق دعا کر چھڑے یاد رکھائے امام حسین علیہ السلام ای خیمہ دے در تے بیوہ بھر جائی دی کوک چھڑ دے کھڑے ہیں جڑا چاچا سی امام حسین علیہ السلام دے دکھاں دی منزل ودیا نا جویں تواڈے سارے دکھاں دی کوئی منزل ودی اے تے بغیر ماں دے بھی رشتہ یاد نہیں آندا امام حسین کو ماں یاد آوے ماں دے ٹر ونجن تو بعد ماں دی جا بھین ملکہ شاہ کڑے دا جڑا دکھ بندے نا حسین عالیہ زینب بھین دے کول آویا اج روندا ہویا میرا امام بھین دی کن پچھوا کھڑے روون دی آواز میری مسافرہ شام بی بی چاچا سنی پچھا موڑ کے دے کدی خیر تے اج ود کیوں کھڑا رونا ہے سیدہ زینب بہن تیری بیوہ بھر جائی دی کوک میرا جگر ہلا گئی قاسم کو بیا دی قاسم تے کو پرنا وہاں تیری بن رہی میں نے گھر آویا میں نے بیڑے کو رنگ لگے نا سین فرمین دن تو سانتا آج سنے میں کو تا 11 سال ہو گئن یہ گل سن دے کی میں جدہ دے حسن ویر دی شہادت تو یہ نا تے میری بیوہ بھر جائی ہر رات مدینے میں نے حجرے چاویا تے میرے کو ہاتھ بن کے آخیا زینب تہاڈا یتیم جو پلیندی پئیاں تو ہے نہ کر تے تیرا اپنا مقدر یار سید ولایت علی نماز شروع کر دی دیئے میں کو آخیا زینب تیرا یتیم جو پلیندی پئیاں جدا میرا قاسم جوانی چڑھ سی کو سیرا پیسو یا کوئی نہ
حبیبی ادی روندی واسطے مدینے تو گھن کے کربلا تئی سات محرم دی رات تک میرے حجرے چ آندی رہی ہے اج تریجی رات تے آندی ہے چپ کر تے بہتے اٹھی ویندی ہے تیرے آون تو لالا پہلے آئی تے چپ کر کے ویندی پئی آئی میں پرکن اپ کے کے بھر جائی جڑی گل مدینے پوچھدیاں میں اج تھئی کربلا وچ ہاتھ بن کے آدی زینب اج او نہ پوچھدی اج میں کو دسا میں نے کاشن کو موت اجازت دے چھ میں صدقے تھی وہاں میرے قاسم کو موت دی اجازت لے سے حسین کیا ارادہ ہے سیدہ دے دل آدھ ہے میرا بیوہ بھر جائی دی خواہش پوری کرا مگر مدینہ نہیں کربلا ہے میں محمد غریبا سیدہ دی غریب نہ صدا این ٹائم میں کو بھیڑ نہ سمجھ میں کو حسر بھی جسم میں میں قاسم دا پیو بن کے پترے تا انتظام کریں دیا تو دیتا انتظام کر سید فرمیدن ٹھیک ہے چند قدم تو رہے میں نا امام بیٹا نمازی پیو دی دیئے میری سین مشکل کشا دی دیئے انہ دی نماز زندگی قضا نہیں تھی جی انہ دا نو کریں تے ہاتھ بدی کھڑا نماز قضا ہے تو ہی نہ کر اور میرے پاس دیکھے اٹھی گئے مسلح تو دوڑ پائی شبیر بھیرا دا دامن پیس حسین ویندہ جو پائیں اگر تھک گئے ہو تو میں چھوڑ دیں اگر تیرا سنن تے دل لے حسن دے امیر دی شادی تا تکو سنے نہ میرے پاس دیکھے کیونکہ میں توارے کی تے سفر کی تے میں تیرے کی تے محنت پیا کرنا کوئی بھی بندہ یا اتھو خالی نہ ونی ام فروا سین آئی بیٹھی ہے پتر دی مکان جنن اللہ تو آکوئی سیت دے من ہون میرے پاس دکھائے میرا آدھا من پیس حسین ویندہ پائیں اے نبی ایسا میں دی لومڑی ہے یہ کوئی نہ شاباش الحمدللہ سونا گری ہے انتظاری چیز جو سید بین پڑے سید دے میں دی لو آدھ یہ کیوے لو وہ میرے کول پڑے جو کوئی نہ سید فرمیدن زمہ جو آپ چاہتے ہی ود پانی دے انتظامی آپ کا آج دی مجلس بابا جی میرے یقین ہے سارے بھیرا اہل سنت وال جماعت علی ڈھیر موجود ہیں مجلس ہے اج سات محرم دی رات تے ہی رات کو گواہ بڑا کہ اہل سنت وال جماعت میرے جڑے بھیرا اے بیٹھے میں سید پر شکریہ ادا کرینو دکھ ساڈا ائی کلا نہیں ویکھیتا ایندا اجر تے کو محمد مصطفی دی دھی دسی جیندا کلمہ پڑھدا اے اے سوچیں دے بیٹھے ہوسن روندے ہی پین نقبت اے لیکن اے سوچے دے پہ حسن زاکر امام حسین دائے بی بی سیدہ فاطمہ الزہرا دا زاکر پردہ شادی یہ لوگ رونن اس شادی دا نہ چاہتے شیعہ کو کمرے نن میں دا اہل سنت وال جماعت بھیرا اللہ تیری زندگی دراز کرے ہی واسطے رونے ہیں ہی کو رات دا پرنا ہا بی دا مرنا ہا شاباش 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 وسیم زندگی ہوئی کاٹھیا زبان اللہ تو گناہ کر لاوے میں نہ کر سکی بابا سے یہ حوصلہ کرو نا یہ جو رہا دا پرنا دی دا مرنا اچھا بابا ہی واسطے بھائی جان رونے ہیں ہی کو رہا دا پرنا بیٹا ہاتھ چھوڑو نیاز حسین ناراض نہیں ہونا ہی قاسم دا واسطے پنن آیا پنو میں صدقے تھی وہاں ایک رات دا پرنا چاچا دیں کمبرنا جنہوں کو میں نے لفظ یاد ہے بس اتھون بین آلیہ بی بی پرسہ منظور فرمائے بی بی کہیں کو خالی نہ والا ہے قاسم دی اماں پاک سیدہ بی بی تو سائے بیٹھے پردے دار ہیں میں نے یہ کھینے کہیں کو خالی نہ والا ہے پتر دی مکان قبول کرے بی بی ادی حسین میں دی کی میں لوگا میں دے کول پانی جو کوئی نہیں سیادہ دے زمہ جو آپ چاہتے ہی ود پانی دے انتظامی خود آپ کا سون زندگی دا کوئی پتہ نہیں غازی مولا مدد کریں کائیں کو خالی نہ ولاویں آدھا پیا واجب بیٹھی ایک خیمیاں ویچ تے بی بی جوڑ کے شکال نماری ادھے آکھن لگیے
نے میرے تک پہنچے رو رو کے پیا دی اللہ گھن گھورا وشبہا تے میں کو اج بھی نہیں دائے پاری او مہدی قاسم او بنرے شاباش شاباش روڑا بی بی علی اللہ گھن گھورا وش پوا تے میں کو اج وی لڑی دا اے پانی او مہدی قاسم بن رے کو اج لیندی اے پھپھی اے ہن بد ترجباڑا میں علی قاسم دی سیج برآمد کیتی نیٹ تے مجلس موجود دے بچے جائن مہندی 2007 وچ میں محرم پڑھائی مخدوم عباس اکبر شاہ مونی شاہ شیر شاہ اللہ ہوں سید کول میں محرم پڑھائی تے بچیاں چ آئیں چاچا سی مہندی میں بچی دے سر تے ہاتھ رکھا میں آکھے بیٹا مہندی خوش کیوں لوئی آئی پردے دے اندر کو کئی ایسے اللہ دا بڑائی میں میری دیت نہ پوچھ میں آکے اممہ میں دی خوش کیوں رہی آئی میں کو آدھیا میں کہنا ہے دا پانی نہیں پایا میں کہنا ہے دا پانی نہیں پایا میں آکے اممہ کی ہاں پانی ہے میں کو آدھیا ایسے اللہ دا میں رو دی رہی میں رو کے زینب دی سنت دا کی دی میں رو کے قاسم دی مہدی ہوئی بھی میں آکے اممہ اگر سارا دل ہوئے تو ہی ہوئے نوالا چپڑ دا آدھا پیا وانج بائے تھی ایک خیلی آوے چابی بی چور کے سکا رنی ماری آتے آتھا نہ دگیے او اکیا کو بی بی آلی آدھارا درجاوی رو رو کے آلی اللہ شاباش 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 اے تو دی محبت کوئی پڑھیں دی میں اپنا گھر سمجھ کے آیا کھڑا اللہ تو کو سلامت رکھے تھوڑا جی پانی کٹھاتا ہے تھوڑا جی حوصلہ کرے نہیں آدھے حسین تو سبرداشت یا نہیں کرنا تھوڑا جی پانی کٹھاتا ہے بھائی جان پانی چاک بھینڈ دے گوا رکھس ہاں بہن اے پانی آئی بی بی آدھی کیا تھی پوی آئی اے پانی میری سکی دا کچلے ہویا آدھی کائن نائر دا پانی نہیں دریا دا پانی نہیں کوثر منگائی نا کیا پانی بی بی آدھی میں رو دی رہی میں دے ہنجو دا پانی ہے آدھیا کیوں بہن آدھیا تے کو پتہ نہیں حسن میرا یتیم قاسم پئی پرنے دیا آدھیا کیا تے بویا اینا حجوا چل میڈا حصہ بھی رلایا ہویا آدھیا تمہیں دل نہ ہو میں قاسم دیا کہاں ڈالی دیا ہوا تو سا تیرے دار لوگ اللہ بھامے وستے راویں تھوڑے تیرے میں غریب سیدی دعائے سادہ خام پہ سن دے وستے راو شادہ ہی مام دے سوا کوئی بھی آگا مانا ریکھو انہیں چچے سار نہیں چاہ جدہ ہی کھڑی ہے جدہ نام فیضائے جے کو حسائیں گیا امام امام سزے دائے ان میرے پاس ریکھیں
آدھی سائن تو نہ ون میں ویندی ہاں یقینا تہاڈے دائے ٹر دین ون کے اطلاع نہیں آنن کانڈا نہیں آنن ایویں نہ سائن ہن بزرگ سمجھ گئے ہیں مدن کریں دے پے تے میرے حق دعا پے کریں آ تے کو میں دساں قاسم دی گئی کہے ادا نال تڑیے شار سچا جل ہائیے کمر دے نال بتری شروع کیتی ہے حکل مار کے آدی ودی ہے جلدی آ اچان دے یتیم دی شادی ہے اوالا دے جلدی آ جلدی آؤ حسن دے امیر دی شادی بھائی جان حوصلہ کرے نیاز حسین پردادار کٹیاں تھائیاں حسین قاسم دا ہاتھ ناپ کے خیمہ دے وچ گن لے سیدہ دے قاسم جی میرا سونا چاچا سیدہ دے کر تیمم تسا نہیں سمجھا یار دریاواں دا مالک کے ادا کھڑے کر تیمم پانی تا بھائی جان مک گیا ہی نا اج رات کولو سیدہ دا پانی بند کر دیتا ہی محمد مصطفیٰ دی امت نے کوئی ہے نہیں نکلدی میں کیویں پڑھا تے تو کیویں سن سے قاسم کر تیمم بابا سے دعا کریں میری تو تین گھر قاسم تیمم کیتا ہے دوجا دستور کیڑا پوشاک ساورے گھروا دی ہن کرا تیاری تے سید کو وین چھڑاوے سیدہ دے قاسم دی ماں اکبر دی ماں کوئی شے چاوا میں قاسم کو بہت بڑے دا مری زین سارے جی کا کیتا زینب زین بھائی نہ رکھا تے ودیے آدھی کہیں تو نہ ماں کو میں نے دیا مگر سیتی ہوئی کہے نہیں سیادہ دے گھنا آج میں قاسم دا در لیا آپ بڑھ دا کمیز والے کپڑے کو حسین درمیان نے چاک کیتا ہے قاسم کو انج پوائے قاسم کو انج پوائے جیویں میت کو کفن پوے دے جڑا بنرا پوشاک پا کھڑے جوانو اے لفظ او سمجھ سی جڑا آپ یتیم میں سیدہ مولا ذاکران نال یتیم ہی ہاں اور اساں خود آپ ہی چھوٹے سن نے یتیم تھیا سے اے سا کو پتہ ہے یا ساری ماں کو پتہ ہے حوصلہ میری بہن حوصلہ کر کیویں پڑھ سا کیویں سن سو کو جدا بنرا پوشاک با کھڑ رسا میں دنیا دی پہلے پیو دے قدم دے ہاتھ دے قاسم سجائی نہیں جائے کبھی نہیں جائے بابا نظر نہیں آیا قاسم سجائی نہیں جائے کبھی نہیں جائے بابا نظر نہیں آیا قاسم سجائی نہیں یتیمی میں
محسوس نہیں تھی وانی تھی اور چاچے دے قدمان دے جھوک چاچا سائی میں کواری دے کجے والوں دی گزاوے انو پاس حسین دے قدمان دے ہاتھ لائے سیادہ دے اسوار دی ماں کوئی شجاوا ہمیں یتیم دا صدقہ دے دا ان سارا نہ پرسا مولا غالی قبول کر گیا ہے او جوانو اتنا سونا رو پیو تے تو گوین چ سناوا او اگر ہائے کرے اگر ای تو زیادہ بلند ہائے کرے تے اضافہ ہو سی عبادت ہے بس ایو کو زیادہ او کی کے لیے اجازت قاسم میں نہ ہونے چاہے ارزا کنامی ملاؤں دے سات پتران و فنا اور سخر کیتا ہے شبیر کی بیت کھڑ کے بدری جے دی جاگ دے کہ خوش کھڑا ہو دے سیادہ دے جیوے جاگ وقت لڑ دے آج بابا ہی ہویا سیادہ دے سوڑی آج گیل دے کرے دے آج بابا ہی ہویا آواز رے یار آواز رے امام نقشت پیش کروں گا
کوئی ٹکڑا کتھوں کوئی ٹکڑا کتھوں میرے امام نے گڑھی بنائی ہے گھر دے وچ آئے خیمہ دے اندر آئے قاسم دی ماں دی ہے میرے بچڑے وفا نہیں کیتی ہے سجدہ دے مبارک ہوئی تے قاسم اکبر تو منظر ودھا گئے بی بی آدھی جو ودھا گئے ود میں پورا شا دفن کتھا کرے حسین نائے رو رو کے آدھا جے دفن دے قابل تو لاج ہونی آدھا پران نجمائے دفن آئے میں کو تو نہیں شدہ بابا تو منٹ اٹھو نا ذرا اٹھو ذرا تو سم مولا دے ذاکر ہو آزادار ہو میں سید تو کو پرسہ دے بنایا میں کو مکان دو تو آنے تے میں سوال کرے نا اللہ نہ کرے کہیں ماں دا مسئلہ دا قتل تھی وجے انصاف نہ لچاؤ ماں پتر دے سیران دی ماں دیئے یہ پناہ دی آئی تے گھر چھوڑو میں کنے سوچا ہی نہ کنے سوچا بینا کنے سوچا تچھو بابا برداشت نہیں کرے گے انہ دا آتھو دا مقصہ دے دا ماں سیران دی ماں دیئے ان سیران کے آنے اتھو مدرسا کاشے ودی ماں کہلے پاسے آئی نہ سیران دی آئی نہ پھوا دی آئی ایک ٹکڑا بیٹا انہیں نوحے پڑے ہو سن ایک نوحہ میں سڑاوا مد کرے سو مکان مد ماتم کرے سو انہیں ماتم کرے سو میں ہلکے جبدا کرے در حسین آدھے میری دھیر کو کھینڈا ہو میری دھیر کو کھینڈا ہو مارس دل آج دے لیے کہ جڑا ویل کی تسڑاوا رو رو کے کھڑیا بھی اٹھی جاگ میں شہر یا آوے